آپس اندر پھلاں دی بغار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے سیدنا علی رضی اللہ تعالیٰ دے جسم تے ایک پرانی جی چادر ہویا کر دی ادھی کنارے کاش گئے نے اس قدر چادر پرانی ہوگی ہے کہ کنارے پھٹنے شروع ہو گئے ایک دن ایک بندہ کہنے لگے آؤ حضرت جی اے چادر پرانی ہوگی ہے اس چادر نو بدل کیوں نہیں لیندے سیدنا علی رضی اللہ تعالیٰ رو پہ تیرو کر کے کہندے نے انہو کسانی انہو کسانی خلیلی و صفی و صدیقی و خاصتی عمر اللہ دی قسم ہے چار جمرے بولنے نے میرے علی نے قدر تے عمر دے بارے کہتے نے انہو کسانی خلیلی و صفی و صدیقی و خاصتی فرماتے نے یار اس چادر دے بارے کی پوچھنے میں نو میرے خاص دوست نے دیتی سی میں نو میرے پیارے دوست نے دیتی سی میں نو میرے سچے دوست نے دیتی سی میں نو میرے خاص دوست نے دیتی سی تے او دوست کون سن فرماندے نے او عمر سن یعنی قدر تے علی دے دور دے اندر کئی سالہ بعد بھی قدر تے علی قدر تے عمر دیاں محبتاں بھلے ادھے تو پتہ چل دے علی عمر آپس کے اندر محبتاں کرنے والے اسے واسطے حضرت علی نے اپنی بیٹی دا رشتہ حضرت عمر نو دیتا حضرت علی حضرت عمر دے سسر سن حضرت علی حضرت عمر دے او بولو دشمناں نو تیاں دتیاں جاندیاں مخالفاں نو تیاں دتیاں جاندیاں اللہ کئی سالاں بعد پھٹی پرانی چادر پہن کے علی پاک نے دسے روحہ ماؤ بینہم آپس اندر پھلاں دی بغار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے آپس اندر پھلاں دی بغار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے کافر بھی ویکھ کے حیران ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے